السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد
صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا. لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں
اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق، مالک، رازق، داتا، مشکل کشا اور حاجت روا ہے۔ مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ، پانی دے قطرات نالوں بھی زیادہ، ذہن دے تصورات نالوں بھی زیادہ، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، امام المصنفین، امام الشافعین، امام المجاہدین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے۔ حضرات گرامی قدر، گزشتہ ملاقات دے اندر اسی قرآن مجید دی ایک آیت دے دو الفاظ تے جمعہ پڑھایا سی، سنیا سی، وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور میں کیا سی وقت اجازت نہیں دے رہا، وَيُزَكِّيهِمْ دا معنی مفہوم تشریح بیان کریے۔ اللہ نے زندگی دیتی، صحت دیتی، دوبارہ ملاقات میرے رب نے یقینی بنائی۔ قابل احترام بھائیوں، دنیا دا اصول قانون ثابت ہے کہ انسان بڑی مشکل نال کمائی کرتا ہے، پیسے جوڑتا ہے، پیسے جمع کرتا ہے، بیک وقت حادثہ ہو جائے، ڈکیتی ہو جائے، پیسے چلے جان، انسان بہت بڑے صدمے دے اندر چلا جاندہ ہے کہ یار میریاں ہتھاں دی کمائی، میرے ناخناں دی کمائی ایک چٹکے دے اندر ضائع ہو گئی۔ لیکن قابل احترام بھائیوں، جڑی اسی نیکیاں جمع کرنے ہیں، نماز، روزہ، حج، زکوٰۃ، صدقات، کل معروف صدقہ، ہر نیکی صدقہ ہے۔ بڑی مشکل دے نال اسی نیکیاں جمع کیتیاں، اودے تو بڑا بد نصیب کون ہوئے گا جڑا قیامت دا دن ہوئے گا، نیکیاں دے پہاڑ لے کے آئے گا۔ صلہ کی ملے گا کہ اس بندے نو اس دے باوجود نیکیاں ضائع کر کے جہنم دا ایندھن بنا دیتا جائے۔ نیکی کرنی اوکھی نہیں، وضو کیتا ہے، آئے ہو نماز پڑھی چلے گئے ہو، اوکھا کام نہیں۔ اللہ نے پیسے دیتے نے، او دے وچوں صدقہ زکوٰۃ کیتا، اوکھا نہیں۔ اوکھا کیے کہ جیڑیاں نیکیاں ہو گئیاں نے انہاں نیکیاں دی حفاظت کرنی اوکھی۔ شیطان ہے نا، شیطان اج پتہ لگ جائے میرا ہمسایا، میرا یار، میرا بیلی چور ہے، ڈاکو ہے، اسی اپنے مال دی حفاظت کران گے تو جوڑیاں بنائیاں نے، بینک نے، بینکاں اندر جمع کرائے،
تالے لگائے تالیاں دے اندر محفوظ کرنے ہیں کہ یار اس مال دی حفاظت ہو جائے. سب تو بڑا انسان دا دشمن شیطان ہے. ابل تے نیکی کرن ہی نہیں دیندا. آندا یار اجے بڑا ٹائم پہ ہے سو جا اجے ہون تے اذان ہوئی ہے. اذان ہوندیاں ہی اللہ دی آزمائش دکان تے کسٹمر آ جاندے نے. شیطان دا زور ہے انسان اس مقام تے شیطان نو ہرا کے مسجد اندر آ کے وضو بنا کے قیام رکوع سجود کر کے اپنے رب نو راضی کر کے نامہ اعمال وچ نیکی درج کر کے چلا جاندے لیکن بعد اندر بے فکر ہو جاندے اے ساڈی غلطی ہے اسی نیکی تو بعد نیکی دی حفاظت نہیں کرتے. ہن اج دی ملاقات دا سبق پتہ کی جے اللہ نے توفیق دیتی ہے نیکیاں کرنیاں نے نیکیاں دی حفاظت کرنی ہے. ایسا بدبخت جڑا قیامت والے دن نیکیاں لے کے آئے گا لیکن او دے نامہ اعمال وچ اللہ ہباء منصورا نیکیاں نو ہواواں چو تحلیل کر کے او دا نامہ اعمال خالی کر کے گناہاں دی وجہ نہ انہوں کسید کے جہنم دا ایندھن بنا دے گا. دعا کرو اللہ نیکی کرن دی بھی توفیق عطا فرمائے ایدی حفاظت کرن دی بھی توفیق عطا فرمائے. ہن جیڑی آیت مقدسہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے اے سورۃ البقرہ آیت نمبر 264 اندر اللہ رب العالمین کی اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت اعلان فرما دیجئے. اللہ سونے کیڑا اعلان ہے کیڑا پیغام ہے میرے محبوب علیہ السلام دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشاں نے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا اے ایمان والو لا تبطلوا صدقاتکم بالمن والعذاب. پہلا گناہ پہلا جرم پہلا بد عمل اللہ فرماندے نے جڑے صدقات کر دیو احسان جتلا کے کسے تے نیکی کر کے انہوں جتلا کے اپنے اعمال برباد نہ کرے آجے اپنے صدقات برباد نہ کرے آجے. ویر جی میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے جنی صحابہ دی تربیت فرمائی ہے. آپ فرماندے نے میرے صحابہ نیکی دی بھی میرا رب بھی توفیق دیندہ ہے. اللہ توفیق دے تے کہہ دیا کرن اللہ حولا ولا قوت الا باللہ. میاں اللہ توفیق نہ دوے میری تیری کی اوقات ہے اسی کسے نال نیکی کر جائیے اور دنیا دا بدترین انسان ہوئے
जेड़ा किसे नाल नेकी करके फिर उन्हों गली गली अंदर जलील करदा है, बरादरी दे अंदर जलील करदा है, रिश्तेदारी अंदर जलील कर। नाराज ना होना। असी सारी जिंदगी ना दीन इनू समझ लिया, ओ काफर, ओ मुशरक, ओ बिदती। मियाँ अपनी उंगलियां ले आइए, अपनी इसलाह करिए। मैं अपनी कबरे पैना, कोई मुशरक है तो अपनी कबरे पई। अजकल के दौर अंदर किनू नहीं पता शिरक किदा नाम है। आइए एक बरीक शिरक मैं अज दे जुमे अंदर दसांगा। आइए तवज्जो फरमाइए, इस जुमे नू मैं अपनी तुसी अपनी इसलाह बना के ले जाइए। तेरे मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तरबियत, नबी दे असहाब नेकी कर दे फिर नेकी नू छुपा लिया कर दे। वीर ओ बंदा कितना बदनसीब है जेड़ा किसी दे एहसान करके ना फिर बरादरी दे अंदर ओनू भंडे, फिर रिश्तेदारी अंदर ओनू जलील करे। अल्लाह फरमांदे ने ला तुबतिलो सदकातिकुम बिल मन्नी वल अज़ा। और किसी नू अज़ियतां देन वाले किसी नू गुरबत दे ताने देन वाले अज जरा हालात हाज़रा ते नजर दौड़ाइए। अगर किसी बंदे नाल झगड़ा हो जाए ना, सब तू पहले बंदा कनाउंदा ही एहसान है। भुल गया मैं फलां मुकाम ते तेरे काम आया सी, मैं तेरे नाल नेकी कीती, मैं तेरे नाल इंज कीता। अगले बंदे नू जलील कर देन वाला अल्लाह फरमांदे ने सदकातिकुम बिल मन्नी वल अज़ा कल्लज़ी युनफिकु मालहु रिआ अल्लाह फरमाते ने उस शख्स की तरह अपना माल आमाल नामा जाया ना करो जेड़ा माल लोगों नू देंदा है लेकिन दिखावे वास्ते। रिआ अन्नास, वीर जी जेड़ा एहसान जतला देंदा है नेकी करके बंदे ते नेकी गना देंदा है, कल कयामत दा दिन होएगा हबा मंसूरा। ओदियां नेकियां भी अल्लाह जाया कर देगा, ओदियां नेकियां अल्लाह हवा दे अंदर तहलील कर देगा। वीर जी हवा मंसूरा नहीं भूलना। ए कोई अज दी तेरी मेरी मुलाकात दा सबक है। अल्लाह नेकियां जाया कर देंगे, अल्लाह नेकियां बर्बाद कर देंगे। दूसरा बदनसीब केड़ा है कल्लज़ी युनफिकु मालहु रिआ अन्नास। और जेड़ा रियाकारी करने वाला किसी नाल नेकी भी करे ते दिखावे दी करने वाला। मियाँ एक दौर सी के आ जांदा सी नेकी कर दरिया में डाल, अज नेकी कर फेसबुक पे डाल, नेकी कर व्हाट्सएप पे चर्चे कर, नेकी कर टिकटॉक बना। वीर जी तेरा मेरा ते मिजाज बन चुके आए, पर ए गल मेरी नहीं किते घर जाके तर्जमे वाला कुरान पकड़ सूरह बकरा खोलना आयत नंबर 264 का मुतालिया कर। अल्लाह तेरे मेरे तेनू इंज लगेगा जिवें मेरा रब मेरा गिरबान पकड़ के इंज झंझोड़ झंझोड़ के तेरियां मेरियां तरबियतां फरमा रहे ने। वीर जी एक दौर नबी दे सहाबा दा नेकी करके नेकी नू छुपाया कर दे, इंज छुपांदे
جویں لوگ اج کل دے دور اندر اپنے گناہاں نو چھپاندے نے، گناہاں تے پردے پاندے نے، کیوں؟ انہاں دے یقین سارے رب تے، انہاں دیاں امیداں ساریاں رب تے۔ انما نطعمکم، سورہ دہر 29واں پارہ، انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شكورا۔ اے جڑے اللہ دے نال مخلص بندے، اخلاص والے بندے نیکی کر کے پتہ کی آندے میں لا نرید، انہاں دی نیت اے ہوندی ہے نا جدے نال نیکی کیتی ہے او بندہ لا نرید منکم جزاء ولا شکورا، اتنی چھپ کے نیکی ہوئے کہ بندہ میرا شکریہ بھی ادا نہ کرے، اے بھی نیت دل وچ نہیں رکھ دے۔ یار ایویں بندہ کہے یار تیری مہربانی حاجی صاحب، چوری صاحب تسی بڑی وڈی نیکی کیتی، اس طرح میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث سے لا یشکر الناس من لا یشکر اللہ، جنہیں لوگاں دا شکریہ ادا نہیں کیتا انہیں اللہ دا شکریہ ادا نہیں کیتا، لیکن میاں جنہیں نیکی کیتی ہے نا وہ دے دل اندر نیت وے یار میں اے بھی امید نہیں رکھدا کہ میرا بندہ شکریہ ہی ادا کر، اتنی نیکی چھپا کے۔ اور آئیے لوگوں دوسرا جڑا مقام ہے، دوسری علامت کیے لوگ آمدے نے نیکی کریے تے چرچے کر دئیے، آج میں نیکی کر کے جاؤں تے میں چرچے کردہ پھراں۔ میر جی پھر تیسری علامت کیے لوگ نیکی کر دے ہی نہیں، چرچے بوتے کر دیں دے نہیں۔ آج ویکھیا جے 15 منٹ کسے نہ کھلو جو نا 15 منٹ وہ 15 سال دی عبادت گنا دے گا تا۔ میں فلاں سال حج کیتا، فلاں سال رمضان چ عمرہ کیتا ہے، میں ایک بچی آئی سی او دے سر تے ہاتھ رکھیا، سارا جہیز دا سامان میں دے دیتا، میں فلاں جگہ تے انج کیتا، فلاں انج کیتا۔ میاں نا نا اے مومن دا مزاج ہی نہیں، اور رب نے اس چیز تو منع فرمایا ہے۔ اور آج کا تے چوتھی علامت لوگ کر دے گناہ نے سویرے اٹھ کے نیکیاں دے چرچے کر، رات ساری موبائلاں تے سوشل میڈیا تے گندگی غلاظت ویکھدیاں گزاری، تہجد ویلے مسجد دے کولوں لنگ کے آمدے نے حضرت جی میں تے مسجد دے وچوں آیا تہجد پڑھ کے۔ اے ریاکاری دکھاوے والا بندہ، اللہ آندے نے کل قیامت دا دن ہوئے گا، نیکیاں دے پہاڑ لے کے آئے گا، ہوا منصورہ، میں ہواواں جو تحلیل کر کے اس ریاکار نو کسیٹ دیا ہویا جہنم بچو۔ آج سبق یاد کرے، آج اینو کلاس سمجھے، آج سبق یاد کرنا ہے، فارمیلٹیاں چھوڑ دو اسلام اندر، دین اندر فارمیلٹی نہیں، اخلاص ہے، اللہ خلوص کا پسند کرے گا کل میدان میزان اندر۔ آئیے لوگوں بڑا حساس معاملہ، پتہ ہے کتنا بڑا فتنہ ہے، حدیث نوٹ کرو، تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ
علیہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی حضرت ابو سعید خدری فرماندے نے ایک دن سی مسجد دے اندر بیٹھے میرے نبی دے چند صحابہ بھی بیٹھے میرے محبوب علیہ السلام نے سانو فتنہ دجال دا ذکر کیتا اسی سارے ہی بیٹھ کے فتنہ دجال دا ذکر کر دے بیاں ویر جی جان دے ہونا دجال دا فتنہ کتنا بڑا ہے میرے نبی تو پہلے بھی آن والے جتنے پیغمبر آئے اپنی امت نو دجال دے فتنے تو آگاہ کر دے آئے ادھر میرے پیغمبر نے بھی تربیتاں فرمائیاں تشہد دے اندر پڑھ دے ہونا وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ اللہ کو پناہ مانگ دے ہونا اس فتنے دی میرے نبی دے پروانے بیٹھے نے انج چند صحابہ بیٹھ کے ایس دجال دیاں گلاں پہ کر دینے یار کتنا بڑا فتنہ ہوئے گا جیڑا قرب قیامت آن والا ہے جیڑے کمزور ایمان والے نے نا انہاں دے ایمان اڑ جان گے بے ایمان ہو جان گے اس ویلے ایمان بچانا بڑا ہی اوکھا ہوئے گا اے نبی دے صحابہ گلاں کر رہے ادھروں تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے آپ اندے میں میرے صحابہ جی اللہ دے نبی جی کیڑیاں گلاں ہو رہی ہیں آج کدے تذکرے ہو رہے ہیں اللہ دے نبی جی تسی تے واز کر کے سمجھایا ہے قرب قیامت ایک فتنہ ہونے والا ہے وہ فتنہ دجال ہوئے گا اللہ دے نبی جی سانو تے فکرائیں لگ گئیاں میں اسی اس فتنے دے بارے گلاں کر رہے ہیں ویر جی میرے نبی دا جواب کیتے آج تم اپنے گلے دا ہار بنا کے لے جاؤ میرے پیغمبر دا جواب کیتے آج دل دی دنیا بدل کے لے جاؤ اے میرے نبی دے جواب نے آج دل دے آخری پردے دے چوٹ کی تھی آپ فرمان دے کہ میرے صحابہ دے اندر کوئی شک نہیں قرب قیامت فتنے آن گے انہاں فتنیاں وچ بہت بڑا فتنہ دجال دا فتنہ ہوئے گا پر میرے صحابہ تانوں دجال دے فتنے تو بھی بڑا فتنہ نہ دس دیاں نبی دے صحابہ چونک اٹھے نبی دے صحابہ تعجب دیاں نگاہاں نال میرے پیغمبر دے چہرے پر انوار وال ویکھیا اللہ دے نبی جی اے دے تو بڑا فتنہ بھی کیڑا ہے میرے پیغمبر نے فرمایا الریا میرے صحابہ دجال نالوں بھی بڑا فتنہ ریاکاری دا فتنہ ریاکاری دا فتنہ دجال نالوں بڑا فتنہ آمینہ دے رسول علیہ السلام نے اپنی زبان اقدس تو اعلان کر کے فرمایا حضرات قرب قیامت دے فتنیاں وچوں بڑا فتنہ دجال دے فتنے تو بھی بڑا فتنہ ریاکاری دے اور حدیث تسی سنی ہوئے گی تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह दे नबी फरमांदे ने जिन्हें नमाज पढ़ी दिखलावे दी फकद अशरका उन्हें शिरक कीता, जिन्हें रोजा रखिया दिखावे दा फकद अशरका उन्हें शिरक कीता। मियां जी जिन्हें सदका तो खैरात ज़कात कीते दिखलावे दे फकद अशरका उन्हें शिरक कीता। आइए शिरक दी जरा सुनिए, वजाहत सुन ले वीर जी। अज तू मैं कोई जाने बुत नू सजदा करने वाला मुशरक है, दरखत नू सजदा करने वाला मुशरक है, कब्र नू सजदा करने वाला मुशरक है। इहदे अंदर कोई शक नहीं। एक शिरक जली है, शिरक अकबर भी होई है, एक शिरक खफी है, शिरक असगर इनू के आ जाता है। एक शिरक अकबर है, शिरक जली की है किसी कब्र वाले नो, किसी गैरुल्लाह नु सजदा कीता जाए, किसी जानवर ते गैरुल्लाह दा नाम लेके छुरी फेरी जाए। मियां जी शिरक खफी ते शिरक असगर केड़ा है कि मैं नमाज अल्लाह दी पढ़ी है, नीयत वे मेरे सारे यार बेली आखन यार बड़ा ही नमाजी है, एदियां नमाज़ां दियां कैफियतां बड़ियां ने। वीर जी ऐसा बंदा कल कयामत दा दिन होएगा। अल्लाह रब्बुल आलमीन ने ऐलान फरमा दिता है सूरतुल फुरकान 23 नंबर आयत अल्लाह फरमांदे ने वक़दिमना इला मा आमिलू मिन अमलिन फजअलनाहु अबाअम मंसूरा। अल्लाह फरमाते ने ऐसा बंदा आएगा नेकियां लैके आएगा, लेकिन एदियां नेकियां हवावां दे अंदर तहलील कर दितियां जाणगियां, गर्दो गुबार बना के उड़ा दितियां जाणगियां। वीर जी पता चलिया रियाकार बंदा ऐसा है, नेकियां करदा जांदा है ते ज़ाया ही करदा जांदा है। वीर जी आओ ना नेकी दी तौफीक भी मंगिया कर, नेकी करन तू बाद अपने रब कोलों दुआ करया कर, अल्लाह इस नेकी दी हिफाजत करन दी भी तौफीक अता फरमाए। आइए सुनन इब्ने माजा दी हदीस नंबर 42-45 तेरे मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान। रावी हजरत सुबान रज़ी अल्लाह ताला अन मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कयामत दा दिन होएगा, एक बंदा तहामा पहाड़ दे बराबर नेकियां लेके आएगा, जिदे अंदर नमाज़ां भी होणगियां, नमाजियो सुन लो, जिदे अंदर हज भी होणगे, हाजियो सुन लो, जिदे अंदर सदकात व खैरात भी होणगे, सखियो सुन लो। मेरे पैगंबर ने फरमाया नेकियां दा पहाड़ होएगा, अल्लाह दी अदालत लगी होएगी, अल्लाह दी कचहरी लगी होएगी। मेरे पैगंबर फरमांदे ने इहदे अंदर रात दे कयाम भी कीते होणगे, बड़ा खुश होएगा, अपनी नेकियां दे पहाड़ वल वेखेगा, राजी हो जाएगा, अल्लाह दी अदालत अंदर इनू पेश किया जाएगा। हाँ मेरे बंदिया किवें आना होया, इंज नेकियां वल वेखेगा ते आखेगा अल्लाह नमाज़ां भी तेरे सामने है, कयाम भी तेरे सामने है, रुकू भी तेरे सामने है, सुजूद भी तेरे सामने है, सदकात व खैरात भी तेरे सामने है। अल्लाह फरमान के कज़बता तू झूठ मारे, झूठ बोलना। हाँ इहदे अंदर शक
شک نہیں تو نمازاں پڑھیاں نے، اے اندر شک نہیں تو صدقات و خیرات کیتے نے، پر اے جننے بھی اعمال کیتے نے میری رضا واسطے نہیں کیتے، تو نمازاں پڑھیاں کہ لوگ تینو نمازی کہن، جا لب ہاں والا جنہاں دے منہ تعریفاں سنن دا شوق سی، جنہاں دے سامنے چنگا بندا رہے ہیں، اج بلا سامنے انہاں کولوں انہاں نمازاں دا صلہ للہ، اج رب کولوں تیریاں دکھلاوے دیاں عبادتاں دا کوئی صلہ نہیں، کوئی اجر نہیں، میرے فرشتے جی اللہ جی انہوں اٹھاؤ منہ دے بل کسیٹ دیا ہویاں، اینج جہنم دا ایندھن بنا دیو، لوگو رعا الناس کالذی ينفق مالہ، رعا الناس رعا الناس ہباء منصورا ہباء منصورا، ویر جن نے کییں ضائع کر دین والی چیز دا نام ریاکاری دکھلاوا، آؤنا لوگوں میں جڑی گل دسنا چاہنا، ایک اور روایت بڑی معروف تسی سنیے، مسلم دی روایت 4923 نمبر حدیث، راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، جان دے ہونا کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت اندر شہید بھی آئے گا، قاری قرآن بھی آئے گا، جناب سخی بھی آئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی نا، اللہ پوچھن گے شہید نو دسنا کی کر کے آئے ہیں، آکھے گا اللہ دنیا تے سب نالوں زیادہ پیار بندے نو اپنی جان دے نالی ہوندہ ہے، اللہ میں اپنی قیمتی چیز تیرے راہ وچ لٹا کے آ گیا، اللہ آکھن گے کذب دا تو جھوٹ بولے آئے، تو تے میدان مقتل اندر گیا، لوگ تینوں بہادر بہادر کہن، لوگ تیریاں تعریفاں کرن، اللہ آکھن گے انہوں اٹھاؤ شہید نو، حضرت جی شہید نو جان دیتی ہے، جان سب نالو زیادہ پیار انسان نو اپنی جان نالے، سب تو قیمتی چیز رب نو دیتی، فرق کتھے پہ ہے؟ رعا الناس ریاکاری دکھلاوا کہ لوگ منو چنگا کہن، لوگاں دی زباناں تے تعریفاں سنن واسطے اپنے اعمال بندہ برباد کر چکے، اس کر کے میرے بھائیوں بڑا حساس معاملہ جے، ریاکاری تو بچو، ہن ذرا محاسبہ کرے آجے میری عمر 40-50 سال 60 سال کنی ہو گئی ہے، کوئی ایک صدقہ ایسا ہوئے جڑا صرف منو پتا ہوئے تے میرے رب نو پتا ہو۔ حضرت زین العابدین رحمہ اللہ غالباً 100 گھراں دے اندر رات نو راشن رکھ کے چلے جاندے، جنہ کا راشن ہوندا انہاں نو پتہ ہی نہ چلدا، ایک رات راشن نہیں پہنچیا، سارے جمع ہوئے، گل کیتی، غسل دین والیاں نے دسے ہے کہ اسی غسل دیتا ہے، کمر تے نشان نے بوریاں چکن دے، راشن چکن دے، بندہ دنیا تو جائے پھر پتا چلیا کہ اے بندہ نیکی کردہ رہے، اتنی نیکی چھپا کے، اج راشن دا کی 7 کلو 20 کلو دا آٹا دینا ہوئے، سب تو پہلے سیلفیاں لیاں جاندیاں، ویڈیو بنا کے فیس بک سوشل میڈیا تے انہوں بدنام کیتا جاندہ ہے، ذلیل کیتا جاندہ ہے، او دی غربت دا مذاق اڑایا جاندہ ہے، اللہ دی قسم او دا مذاق نہیں، تو آج دنیا تے ویڈیو بنا کے او دی غربت دا مذاق اڑایا ہے،
کل قیامت دا دن ہوئے گا ہوا منصورا، اللہ تیریاں نیکیاں ہواواں چو اڑا کے ساری کائنات دے سامنے تینوں ذلیل و خوار کر کے جہنم دا ایندھن بنائے۔ ویر جی کیڑی نماز ایسی ہے، کیڑے نفل ایسے نے جڑے مینوں پتہ ہوئے تے صرف ساڑھے کول پوچھ لو حضرت صاحب طبیعت ٹھیک ہے، بس یار طبیعت نیند پوری نہیں، تہجد ٹائم اٹھنا ہوندہ ہے، 2 سپارے پڑھنے ہوندے نے، پھر سارا دن چل سو چل یہی کام، اللہ نے دین واسطے ساریاں نیکیاں ضائع کر کے اینڈ تے کہی دا اللہ دا شکر ہے اللہ نے دین واسطے چنے ہیں۔ ویر جی رعاء الناس ایڈا نام ریاکاری ہے، اس بدبخت واسطے فرمایا ہوا منصورا، ہواواں چڑا کے ضائع کر دیاں گے تیری تہجداں، تیرے رات دے قیام، تیرے دن دے سیام، جے جتلا دے لوگاں نو دس دیتا ہے کہ میں فلاں فلاں نیکی کیتی ہے، اللہ فرماندے نے پھر ساڈے سامنے کوئی اجر نہیں، لوگاں کولو اجر رہ جنہ دے کولو تعریفاں دی امید رکھ۔ تو شہید، قاری، سخی سارے دے سارے کتھے جان گے؟ جہنم دے اندر۔ پہلا مسئلہ سمجھ لیا جے، سبق یاد کریا جے، احسان کر کے احسان جتلانا، لا تبطلوا صدقاتکم بالمن والعزا، کسے نو اذیت دینی، کسے نو تکلیف دینی، کالذی ینفق مالہ رعاء الناس، دوسرا کسی کے ریاکاری کرنی۔ ہن تیسرا حدیث صحیح مسلم دیئے، حدیث نمبر 2581 ہے، راوی یہ دے بھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پوچھے میرے صحابہ جی اللہ دے نبی جی میری امت دا مفلس بندہ کون ہے؟ فرمایا اللہ دے نبی جی وہی بندہ جدے کل مال و زر نہیں، دولت نہیں۔ اللہ دے نبی فرماندے نہیں میری امت دا مفلس بندہ ہوئے جدے کل ساز و سامان دی گل نہیں، بلکہ جڑا کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت اندر آئے گا، او دے کل نمازاں بھی ہون گیاں، او دے کل روزے بھی ہون گے، او دے کل صدقات و خیرات بھی ہون گے، او دے کل نیکیاں بڑیاں ہون گیاں، پر انہاں دیاں نیکیاں او دے کسے کام نہیں آن گیاں۔ صحابہ نے دیکھیا اللہ دے نبی جی نیکیاں او دے کام کیوں نہیں آن گیاں؟ فرمایا انہیں کسے گالی دیتی ہوئے گی، ظالم بندہ انہیں کسے ماریا ہوئے گا، کسے تے ہاتھ چکیا ہوئے گا، کسے تے بہتان بازی کیتی ہوئے گی، اور اس بد نصیب نے کسے دا خون نہ حق بہایا ہوئے گا۔ ویر جی توجہ کرے آجے، اسی گالی نو ظلم سمجھ دے ہی نہیں، گالی تیری میری تقیہ کلام بن چکی ہے۔ اسی پتر نو بلائیے تے گالی دے کے، ملازم نو بلائیے تے گالی دے کے، یار نو بلائیے تے گالی دے کے، یارو آج تیری میری زبان دی حفاظت نہیں۔ میں 2 جمعے پہلے بھی ایک جمعہ تھے پڑھا کے گیا کہ لوگ زبان دیاں حفاظتاں کرنا، اللہ دی قسم ہے اپنی اصلاح کریے، چھوڑ دیئے مشرک کہنا، چھوڑ دیئے لوگاں تے تنقید کرنی، پہلے اپنی اصلاح کر۔ میرے اندر بھی صحیح معنیاں دے اندر وہ کام ہے نہیں یا نہیں جنہ کمانل فرمائے یا ایوہ الذین آمنوا دا مصداق بن جاوان، میرے اندر بھی ایمان کامل ہے کہ نہیں؟ بیر جی جڑا بندہ گالی دن دے کل قیامت دا دن ہوئے گا، اے بندہ اٹھ کے نماز پڑھنے والا، وضو کرنے والا، ذکر و اذکار کرنے والا، اگر کسی نو گالی دی دیئے اے نماز دا ثواب سارا ہی دے دیتا ہی، اے سارا ثواب گالی کھان والا لے جائے گا۔ آج دور دیاں پھر دیاں ہاتھ چلا کی ہو جاندی ہے، ویر جی
جی اج تیرے میرے گھر اجڑ گئے اس زبان دی وجہ تو، اس ہاتھ دی وجہ تو۔ میرے محبوب نے فرمایا سی کہ جیڑا بندہ دوسرے مسلمان دے ہاتھ تے زبان تو محفوظ ہی نہیں، وہ بندہ مومن ہو ہی نہیں سکتا۔ جدے ہاتھ تے زبان تو دوسرا مسلمان محفوظ نہیں، ویر جی جیڑا گالیاں دے گا، جیڑا ہاتھ چلاکی کرے گا، ظلم کرے گا، زیادتی کرے گا، قیامت دا دن ہوئے گا ایسا ظالم بندہ نمازاں لے کے آئے گا، اپنے نیک اعمال لے کر کے آئے گا، اج لینا لگیاں ہونگیاں۔ صحیح مسلم میرے پیغمبر دا فرمان، گالی جنوں دیتی ہے نمازاں گئیاں، جنوں مارے روزے بھی گئے، دوسرا آیا جدا نحق خون بہایا وہ بھی نیکیاں لے گیا، کسی تے بہتان بازی کر دیتی وہ بھی نیکیاں لے گیا، ایدہ نام اعمال خالی ہو گیا۔ ان فرمایا میرے پیغمبر نے جدوں نام اعمال خالی ہو گیا نا اس وقت اینجل لین خور لگی ہوئے گی، ویر جی دنیا دے معاملے دنیا تے مکا کے جائیں۔ میرے پیغمبر نے ایویں نہیں نہ آکھیا، لمبی خاموشی والا بندہ اینجے جی میں عبادت دے اندر ہے۔ میرے نبی نے ایویں نہیں ہے زبان نو دو انگلاں چو لے کے اپنے صحابی نو نصیحت فرمائی، میرے صحابی ایدی حفاظت کر لویں، ویر جی اے ویکھونا نیکیاں ساریاں چلیاں گئیاں، نامہ اعمال نیکیاں نال بھریا خالی ہو گیا، ان لین ہور بھی لگی ہے۔ آمینہ دے لال فرماندے نے اج لین والے آکھن گے اللہ سانو اج بدلے دا دن نے، اج بدلا لے کے دینا، انہیں دنیا تے ساڑے تے ظلم کی دے، اللہ دنیا تے ساڑا زور نہیں چلے آر، اللہ اج انصاف دا دن نے، اللہ اج انصاف چاہی دے، اللہ کی آکھن گے ان اینج کرو نا اپنے گناہ چوکے اے دے نام اعمال وچ پا دیو، لے کے نیکیاں گیا سی نام اعمال گناہوں نال بھر گیا۔ ویر جی میرے پیغمبر دی آخری نصیحت کی سی، الصلاۃ وما ملکت ایمانکم، میری امت دے لوگوں نماز دا خیال کرے آجے، اپنے ملازمہ دا خیال کرے آجے۔ ویر جی شراب حرام ہے نا، کسی دی عزت نو اچھالنا بھی حرام ہے، کسی نو گالی دینا بھی حرام ہے، کسی نو ذلیل کرنا بھی حرام ہے۔ اے ظلم جے ظلم جیڑا بندہ گالی دیندہ ہے ظلم کر دے، قیامت دا دن اے ظالم اللہ دی عدالت اندر ان سارے اندے گناہوں دا بار لے کے انج کھڑا ہوئے گا، اللہ اپنے فرشتے نو بلائیں گے، میرے فرشتے جی اللہ دے کی حکم ہے، حدیث دے الفاظ، حدیث دے الفاظ، گالیاں دین والا نمازی، گالیاں دین والا رمضان دے روزے رکھن والا، گالیاں دین والا بیت اللہ دے طواف کرن والا، گالیاں دین والا سخی، اللہ فرمان گے اینو منہ دے بل اج کسیٹ دا ہویا لے جا تے جہنم اندر سٹ دے۔ اللہم لا تجعلنا منہم، دعا کرو اللہ ساڈا شمار انہاں وچ نہ۔ ویر جی اپنا محاسبہ کیتا جی آج جمعے دے اندر، جے میرے دل اندر ایک رائی دے دانے دے برابر بھی آ گیا کہ میں جمعہ پڑھاواں گا، بڑی ٹون ہوئے گی، لوگ واہ واہ کہن گے، بلے بلے پہن گے، اللہ دی قسم میرا سفر کر کے آنا، ایتھے بولنا، قرآن سنانا، حدیث سنانا، تسی تے شاید خوش ہو جاؤ، قیامت والے دن اللہ دے ہاں ایدہ کوئی بھی صلہ، اور یار لوگاں نو خوش کرنا ہے، سوچیا کرو، سوچ بدلو، اینج ہاتھ بن کے نا سوچنا ہی کہ میں آج قرآن پڑھنا ہے نفلان دے اندر،
نفل اج میں رو رو کے کلیاں پڑھنے نے، زمین تے نفل میں پڑھاں گا، میرے تذکرے اللہ عرش برین تے اپنے فرشتیاں دے اندر کرے۔ سوچ بدلو، میریاں نیکیاں دے تذکرے اللہ آسمان تے کرے، اے دے تو بڑی تعریف کی ہے۔ کوئی تعریف کرے کنی کو کر لے۔ اس کر کے سبق دوبارہ دہرائیے، نیکی کر کے جتلانا، ریاکاری والے دکھلاوے والا کوئی بھی عمل قابل قبول۔ تیسرا کسے تے ظلم، اے تین گلاں پلے بن لیا جے اگر چاہندے ہو کہ انج دا ایمان ہو جائے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ تے لوگو پھر نہ کسے تے ظلم کرے آجے، نہ ریاکاری کرے آجے، نہ نیکی کر کے جتلایا جے۔ اللہ کو دعا ہے کہ اللہ سب تو پہلے مینوں گناہگار ہوں، پھر تو انہوں سب نانو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔